السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید اے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، جیویں ای پاکستان دے وچ سیزن ختم ہویا اے اور آف سیزن شروع ہویا اے، سولر پینلاں دیاں جیہڑیاں قیمتاں نیں، اوہ اکدم تھلے آنیاں شروع ہو گئیاں نیں۔ میں 1 اکتوبر 2023، میں اوس ویلے دو پلیٹاں 550 what دیاں پرچیز کیتیاں سن گوجرانوالہ توں، اے گریڈ۔ اور اوس ویلے اوہ جیہڑیاں سولر پینل سن، مینوں ملے سن 85 روپے پر what. تے 550 what دیاں میں دو پلیٹاں لئیاں سن۔ اک پینل مینوں ملیا سی 46,750 روپے دا۔ اور میں جس ویلے 4 اکتوبر والے دن پتا کیتا اے تے اوس دن جیہڑا ریٹ اے، یعنی کہ اوہی کمپنی، اوہی دکان، اور ریٹ جیہڑا ہیگا سی اوہ 70 روپے پر what ہو گیا سی اوہدا، یعنی کہ 1 what پچھے 15 روپے دا جیہڑا سی نا اوہ کمی واقع ہوئی اے صرف آف سیزن دی وجہ توں۔ اور اوہ جیہڑا 550 what the جیہڑی پلیٹ سی، جیہڑی اسیں 46,750 روپے دے وچ اسیں خریدی سی، ایس ویلے جیہڑی اوہدی قیمت اے 38,500 روپیہ جیہڑی اے نا اوہ ایس ویلے اوہدا ریٹ چلدا پیا اے۔ اور جیہڑے دکاندار حضرات نیں یا جیہڑا مارکیٹ دے جیہڑے لوک نیں، اوہ کہندے نیں کہ جیویں جیویں ایہہ جیہڑا آف سیزن شروع ہویا اے، ایہہ تھوڑا جیہا ہور اگے جائے گا تے قیمتاں جیہڑیاں نیں سولر پینل دیاں، اوہ 10 روپے ہور ڈاؤن ہو جان گیاں۔ یعنی کہ تقریباً اگر 60 روپے پر what they حساب دے نال اگر ایہدی قیمت آ جاندی اے تے جیہڑا پینل ایس ویلے 38,500 روپے دا سانوں مارکیٹ دے وچوں ملدا پیا اے، اوہی سانوں اے گریڈ the جیہڑا پینل اے، اوہ 33,000 روپے دے وچ ملیا کرے گا۔ اور صرف سولر پینل ہی نہیں، بلکہ جیہڑا انورٹر اے، اوہدیاں قیمتاں دے وچ وی خاطر خواہ کمی واقع ہوئی اے۔ جیہڑا 3.3 kW دا انورٹر سانوں 1,25,000 روپے دے وچ ملدا ہوندا سی، اوہ ایس ویلے سیم کمپنی، سیم ویلیو، 90,000 روپے دے وچ ملدا پیا اے۔ اور مینوں امید اے کہ آؤن والے دناں دے وچ ایہناں دیاں قیمتاں دے وچ جیہڑیاں سولر پینل اور ایہدے نال وابستہ جیہڑیاں پروڈکٹ نیں، تاراں نیں، بیٹریاں نیں اور اوس توں علاوہ تہاڈے انورٹر نیں، ایہناں ساریاں چیزاں دے وچ جیہڑا نا کمی واقع ہوئے گی، کیونکہ آف سیزن جیہڑا اے اوہ شروع ہو چکا اے۔ اور میرے سمیت بہت سارے لوک نیں جیہڑے اوہ آف سیزن دا انتظار کردے پئے سن کہ جیویں ہی آف سیزن شروع ہوندا اے، اسیں جیہڑا چھوٹا موٹا سولر سسٹم اے، اپنے گھر دی جیہڑی زینت اے، اوہ ضرور بناواں گے۔ اوہدی وجہ، اوہدی مجبوری ایہہ وے کہ جیہڑا ساڈا ایس ویلے جیہڑی واپڈا دی جیہڑی بجلی، اوہدے وچ بہت زیادہ اوہناں دیاں قیمتاں دے وچ جیہڑا اے اضافہ ہو چکا اے۔ اور ایس ویلے اسیں اگر چھوٹے توں چھوٹا وی سولر سسٹم گھر دے وچ لانے آں تے اوہنوں تسیں کسے وی صورت وچ جیہڑا نا اوہ چھوٹا نہ سمجھو۔ تسیں ایہہ سمجھ لو کہ اگر تہاڈے گھر دے وچ اگر بجلی دا استعمال جیہڑا اے نا اوہ ماہانہ اگر 200 یونٹ ہون ڈیا اے، 200 یونٹ دے وچوں 100 یونٹ، اگر صرف 100 یونٹ تسیں بچا لیندے او تے بجلی دے بل دے وچ جیہڑا نا اوہ خاطر خواہ جیہڑی کمی اے اوہ واقع ہو جاوے گی۔ مینوں امید اے جیہڑے میرے دوست نیں، ایہہ جیہڑیاں ایس ویلے سولر پینل دیاں قیمتاں گھٹ ہوئیاں نیں، اوہناں توں ضرور فائدہ اٹھان گے۔ ایہدے نال ہی علی اصغر تاج نوں اجازت دیو۔ کسے نویں ویڈیو دے نال میں تہاڈی خدمت چ دوبارہ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔